پرانی گل سناواں. صدیاں پہلے مصر دے اندر ایک بڈھے بابے نے ایک ممبر بنایا بڑا سونا. علماء تشریف فرما نے ممبر بن گیا. ہن جیڑا بندہ انہوں ویکھے تے ویکھدا ہی رہے یار ایڈا سونا ممبر بھی کوئی ہوندا ہے. اندے کول آ کے کہندے نے کہ بابا ویچنا ہی؟ کہندے نہیں ویچنا نہیں. بادشاہ تک گل پہنچی نہیں ہے جی ممبر بڑا کمال ہے تواڈے محل جچے گا تسی بیٹھے ہو وہ کیا بات ہے. انہیں وزیر بھیجے وہ اشرفیاں دیاں تھیلیاں بھر کے لے آئے. بابے نو کہندے نے کہ بابا کنے پیسے؟ انہیں کیا میں ترخان ضرور ہاں ہر شے ویچن واسطے نہیں ہوندی ویچن والیاں ہور چیزاں بڑیاں اینوں میں ویچن واسطے نہیں بنایا. انہیں کہا بابا پھر کی بنائے کس واسطے بنائے؟ تو ترخان بابا رون لگ پیا کہنا اینوں میں بنایا مسجد اقصی واسطے. جدو رب اینوں آزادی دے گا نا جی پھر میں اینوں چکاواں گا اتھے رکھوا کے تے خطیب نو آکھاں گا ایندے تے کھڑا ہو کے میرے نبی دا خطبہ پڑھ میرے نبی دی شانہ بیان کرو. بیان کرے گا میرا دل خوش ہوئے. لوگاں نے سنیا کسے کیا قبلہ ہے کسے کیا دیوانہ ہے کسے کیا جھلا ہے کسے کیا وڈا عاشق رسول ہے. گلاں ہوندیاں رہیاں لیکن بابے دے دل دی مرضی تے کسے غور نہیں کی. اے گل میں کیوں کر رہا گل میں اس واسطے کر رہا کہ کوئی پتہ نہیں کدوں اللہ تعالیٰ کسے تو کب لے لو. کچھ بولو. اے بچہ کھڑا ہو پیچھے کھڑے ہو بیٹا. اے تواڈے نال جڑا بیٹھا بیٹا اے بچہ کھڑے ہو بیٹا. یہ نال چھوٹا بچہ اے ادھر منہ کر بیٹا. اے تقریباً کوئی 8 تو 10 سال دا بچہ ہونا ہے. بیٹھ جا بیٹا. اینا کو بچہ آیا ہے اپنے وڈیاں دے نال او بھی ممبر ویکھن آیا. اوتھے بھی کسے گل کیتی کہ ویچنا ہی. انہیں کہا نہیں جی بیت المقدس اللہ آزادی دے گا تے میں اوتھے رکھاواں گا. اس 8 سال دے بچے نے ترخان بابے دا ہاتھ پکڑیا. انہیں کہا بابا میرے واسطے کری دعا رب نے ہمت دیتی تے میں تیری خواہش ضرور پوری کری. لوگ پہلے ترخان تے ہسدے سن انہیں بال دی گل سنی تے پھر وہ جناب اودے تے بھی ہس پے جو بچہ جو ہے. لیکن اس بچے نے میں دل وچ گل نہیں رکھی. بچیاں دی طرح بچے نے دل دی تختی تے لکھ لیا میں وعدہ کیتا ہے کسے نال. بچہ جناب اعلیٰ جوان ہویا. جوان ہو کے فوج وچ بھرتی ہویا حتیٰ کہ سپاہ سالار بنے ہو. جدو آرمی چیف بنیا پھر وقت آیا کہ جناب اعلیٰ خلیفۃ المسلمین بنیا ریاست والی بن گیا. پھر اللہ تعالیٰ نے انہیں تو کم لیا انہیں بیت المقدس فتح کیتا. انہیں فتح کرنے تو بعد اس باب اعلیٰ ممبر چکوا کہ جناب اعلیٰ اندر رکھوایا. انہیں تے خطیب کھڑے کر کے میرے نبی دا خطبہ پڑھایا. انہوں صدیاں گزر گئیاں اج بھی زمانہ اس بچے نو صلاح الدین ایوبی دے نام نال یاد کردا. زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک تاجدار ختم نبوت. ساڈے حکمراناں نو ایکو چیز دی لالچ ماری پئی ہے کہ جناب اوہ خزانہ خالی ہے. جیڑا آندا ہے او لانتی کوئی گل کردا ہے کہ جناب پہلے لٹ کے لے گئے نے خزانہ جدوں آئے سا خالی سا. بندہ پوچھے کہ ایک خالی تے ہے سی اینو بھرنا بھی ہے کسے کہ کوئی نہ. جیڑا آندا ہے ایک کوئی راگ ہے کہ جناب اسی آئے تے ہے کچھ نہیں سی اسی آئے تے خالی. سن لو او صلاح الدین ایوبی شدید خواہش کے باوجود ایک واری بھی حج نہ کر سکے. دنیا تو جناب اعلیٰ جاوے تے مسلمان چندہ کر کے انہاں کفن لین. لیکن اج بھی مسلماناں دے دلاں وچ بھی زندہ ہوئے اسلام دی تاریخ وچ بھی زندہ ہوئے. تے پرویز مشرف جیسے لانتی تے ساڈے جناب اعلیٰ جڈے مرضی وڈے وڈے عہدیاں تے بہن والے خبیث تے خنزیر اکو چیز تے نچدے آندے نے. او جی میں شیخ رشید جیسا او بڈھا سور آ کے اکو گل کرے میں گیا تے میرے واسطے کعبے دا در کھل گیا جی. میں گیا تے میں کعبے دی چھت تے کھلو گیا جی. میں گیا تے میرے واسطے مسجد دے دروازے کھل گئے. میرا اکو سوال ہے اوے کعبے دی چھت تے کھڑے ہو گئے کعبے دے جناب دروازے کھلوا کے اندر چلے گئے لیکن کعبے دے رب دے دین نال کی کر کے آئے ہو یہ بھی تو محسوس. مسجد نبی تے تسی ویکھ کے آئے ریاض الجنہ تے تسی دیکھ کے آئے لیکن جی دے صدقے اللہ نے ریاض الجنہ نو شانہ دتیاں نے اس نبی دے دین نال تسی کی کیتا.
اس پاسے گل کریے تو پھر جناب آلہ وہ آئیں بائیں شائیں ہوندی، پھر مولویاں تے غصے چڑھ جاندے نے۔ او 700-800 بندے دے ہوتے نویں سرے تو جناب کیسز چلا دیتے جی انہوں نے 27 تاریخ دا اعلان کیتا ہے۔ میں کہ پترو انہاں تہاڈیاں حرکتاں نال حضور دا دین رکنا نہیں۔